أما بعد فقد قال الله تبارك وتعالى في الكلام المجيد والفرقان الحميد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سبحان الله سبحان الله وقرآن صدق. قال النبي صلى الله عليه وسلم: الموت تحفة المؤمن. قال الله تبارك وتعالى في شان حبيبه: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم. زبان حلاوچا جمعہ دا نہیں ہے تے سارے دیہاں دا سردار ہے تے سونے نبی دی امت کو اللہ نے تحفہ دیتے. امت قدر کرے یا نہ کرے، یہ نبی سیدی امت دی مرضی. آج جمعۃ المبارک تنی تے بی بی صاحبہ دی کل خانی تنی. میرے آقا کریم علیہ السلام نے فرمائے: جیڑا میڈا امتی اپنی سونی زبان نال میں محمد دی ذات درود و سلام پڑھے، میں نبی مدینہ دے وچ رہ کے سندا وی ہاں جاندا وی ہاں. اللہ نے سارے نبی کو شان بھی دیتی ہے، طاقت بھی دیتے، علم بھی دیتے. نبی سیدی ذات درود و سلام پڑھ جو زبان کو ہلا چاہ جلے چپ دی مہر لگ ویسی، نہ زبان ہلسی نہ اکھ ہلسی نہ جسم دا کوئی اعضا ہلسی، حرکت کوئی نہ کرے سی. والعبادت ختم، دل دی دھڑکنی ختم اور زبان ہل دیئے. اللہ دا قرآن پڑھ جا، نبی سونے دی ذات درود و سلام بھی پڑھ جا. الصلاة والسلام علیکہ یا سیدی یا رسول اللہ، الصلاة والسلام علیکہ یا سیدی یا حبیب اللہ. فدا کا ابی و امی یا رسول اللہ، جے جینے منہ نکھلے دینی ہوئے، جے جینے منہ نکھلے دینی ہوئے، لنگھ اواہ وقت دفن دے. تُسا دیکھ گھنے توڑی آمد دے، کھلوے سن بند کفن دے. ٹلوے سن دکھ درد عالم برزخ دے، تے پہ نب سن وقت امن دے. حافظ آنکھ سی روحہ وچ ہن لکھ احسان سجن دے. آقا موت ولی نئے تار سنی دی، ہاتھ پکڑ کے پار پچاوی دیر نہ لاوی. متا ملک الموت نہ رحم کرے، لچ پالا منہ دکھلاوی دیر نہ لاوی. میرے ایک کالے منہ مکالے کو آدھویں صاف بناوی دیر نہ لاوی. صابر قبر اندھاری وچ لچ پالا پھیرا پاوی دیر نہ لاوی. اللہ سونے دی حمد، نبی سونے دی ذات درود، سلام دے تحفے. دلی دعا ہے
اسا کہیں بئی نیت دے نہیں سے آئے اللہ کریم وہ بی بی صاحبہ دی اماں صاحبہ دی بخشش فرماوے اے سونے نبی دا کرم ہے سونے نبی دا فرمان ہے تے سونے نبی دے امتی ہیں جرا مومن واسطے ٹھرے جاگ دے کہانی میں بیٹھے اور سارے یعنی پرانے تھی گئے 35 سال دا ساگوی تھی گئے انہوں نے سبھی کا کوئی پکڑے ہوئے تھوڑی جائیں گا ایمیں سخت کرے نہیں دبل کوڑے لگ دیا جب مومن واسطے ٹھرے جینگے واسطے دے بھاوے دنیا تو جرا چل جاگے اے اللہ دا رحمت دا بازار لگاوے میرے سونے رب دی رحمت دا بازار لگاوے کوئی آندے پن کوئی جاندے پن اور قیامت تک اے ایمیں وقت نبردہ رسی سونے ہیں ساڑھے کو لوگ کئی درجے اول سونے علم وچ عمل وچ عزت وچ سونے ہیں اور تسا آپ ہی ترکڑی لا سکتے ہو جو اگا کیا تھی سی اذان مل دی ہے مومن تمو بے بس ہے ایدی جرات نہیں رب خود مروڑی کھڑے اللہ کریم آمان نہیں کہتا کوئی نیک عمل کریں دے میرا کریم رب فرمائے دے میں کو پسند فرمائے نہ دے ول نیکی دا راہ ڈکھ لینا اما صاحبہ دی بخشش فرماوے تو سا جتنے احباب دوست بھائی ٹور رہے ہو اللہ کریم تو ٹور آونا اپنی بارگاہ میں قبول فرماوے قسم رب کعبہ دی دل نال محبت نال جد والے آخ سنا سبحان اللہ میرے پاسے کی نہیں تو سا سوچنا بھائی ہاتھ جیبت مارنے مولی صاحب کیوں ٹوڑا پیا پڑھ دے کیوں اچھی تقریر پیا کرنے دے پیسہ واسطے نہیں اپنی زبان کو کھولے رب زبان ہی واسطے لئیے جو یہ آنکھیں میرا ذکر سبحان اللہ الحمدللہ اللہ اکبر دی تسبیح دا سان ہے اللہ پاک فرمایا میرا نبی خلیل اللہ سونا بیان فرما گئے جاگلے بیٹے یہ جڑی میں آیات مبارکہ چھوڑی چھئی پڑھی ہے یہ رب دا قرآن ہے ربنا اغفر لی اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ جد الانبیاء اٹھے نہ دیکھو ہی نہیں دیکھو اٹھے دل نکسی دے دل سکونے چاہتے اللہ پاک فرمائے دے ربنا اغفر لی میرا نبی میرا پیارا جملے سوڑے علاقے اگر جیڑا انسان اللہ دا بنایا ہوئے تے اللہ دی ذات دے ایمان پختہ ہوئے سوڑا بولے رب ٹھر دے رب راضی تھی دے ایک بے دی چگلی کروں ایک بے جا ریبتا کروں ایک بے دے کلے تے کشامتا کروں رب ناراض تھی دے ناراض نہ تھی سو قسم رب کعبہ دی ابراہیم خلیل اللہ دا نبی سونا نبی اللہ نے جیوے عظمائے نبی لبیک دی آواز دیتی ہیں تقریر میں سے تک جگہ دا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ خطاب حاجی حق نواز صاحب دا دیسی سوڑا خطاب کرنا ادھا گھنٹہ میری گھڑی جمعہ بیتے انشاءاللہ ٹائم دے ہوتے ختم پڑھ سو پریشان نہیں دیوڑا اللہ دا نبی حضرت ابراہیم خلیل اللہ وڈی شان والا نبی جے کو اللہ نے فرمایا ہے میری مخلوق دے وچ میجا پنجا دے وچ بڑی عظمت والا نبی ہے اللہ کریم جا اعلان فرمایا کھڑا جبریل امین نے عرض کی تھی میرا مالک میں کو ٹائم دیویا ٹائم مہی نبی تیرے کو ازماوا میرے سونے رب نے فرمایا جبریل میں تیرا بھی مالکاں تمام فرشتہ دا مالکاں تمام مخلوقات دا مالکاں جڑا کچھ ای کو مائے دیتے بیا کوئی نہیں پرکھ سکتا بہرحال اے موضوع بھی ہے اے جوڑا نبی سونا نبی اللہ دی بارگاہ وچ آدھا بیٹھا ہو ربنا اغفر لی ولی والدی وللمؤمنین یوم یقوم الحساب
اللہ دا نیک بندہ نبی جا کلمہ پڑھنی نبی سونے دا غلام دے امتی ہے صدقی وچ جہجے کردار کرو اللہ کریم مہلت دیتی کھڑے دروازے رحمت دے بند نہیں تھی دے میرا کریم نبی فرمے دے میرا امتیا تیرے واسطے میرے سونے رب نے رحمت دا دروازہ کھولا ہوئے جب تک تیرے جسم کی جان نہ نکل سی ساہ ختم نہ تھی سی اس وقت تک اللہ دی رحمت کا دروازہ کھل جاگدہ بیٹھے کرہی کہیں ویلے تا آنکھیں چا میرا سونا اللہ میں کو بخش دے کہیں ویلے تا آنکھوں آجا ربنا غفر لی اللہ میں کو بخش اور نبیاں دعوی نبی سونا نبی عظمت والا نبی شانہ والا نبی اللہ دی بارگاہ وچ دعا منگدا بیٹھے میرا سونا اللہ میں کو بخش دے ربنا اغفر لی میں کو معاف کر دے نبی دعا منگے تے کو ساگو نہیں جچ دی کنہیں مطالعہ کی دے سے مولوہ دے بچو تو پھرنے بجے آئے مگر میرا نبی کیا فرمے دے جگہ نبی نہ کلمہ پڑھے نہیں قسم رب کعبہ دی میرا نبی فرمے دے عالم باعمل بے عمل دی گل میرے سونے نبی نہیں فرمایا عالم باعمل ستا پیا رہ رات تو ساری رات قیام دی قرات رکوع دے سجدہ میں گزار عام انسان والعودہ سمر تیری عبادت کو افضل ہے ربنا غفر لی اللہ میں کو بخش دے اللہ دے نبی دعا منگتا بیٹھے ولی والدیہ میرے ابے دی اممہ کو بھی آیات سونی ہے قرآن سونا ہے ولی والدیہ میرے والدین کو بخش دے کوئی حلالی پتر ہے جڑا عبادت اللہ دی کر رہے جسم پاک ہوئے زبان پاک ہوئے لباس پاک مسلح دے چڑھ کے اللہ دی عبادت وچ نماز پڑھے عبادت کر رہے سلام تو پہلے ہی دعا منگے قرآن دی آیات دے رب سونا فرمائے دے وہ نماز پڑھ قیام میرے واسطے قرات رکوع تے سجدے میری ذات واسطے سلام بعد میں جب پھری ہو سکتے میں تیری نماز قبول کر گھنے دعا مانگ گھن اللہ کہ ہی جڑے میرے نبی فرمائیے ربنا غفر لی ولی والدیہ وللمؤمنین اپنے واسطے بھی بخشش دی دعا مانگ اپنے ابا دی اماں واسطے بخشش دی دعا مانگ دے مومنین واسطے بھی دعا بخشش دی وللمؤمنین یوم یقوم الحساب سونا اللہ قیامت تک جتنے مسلمان مرد یا عورتاں آمین این دنیا تو چلے ونین سارے دی بخشش فرما آمین سنہ آمین ایک حضور دی حدیث پڑھیں جڑا مرد مومن یا مرد عورت مومن مرد ہوئے دے بھاویں عورت این دنیا تو چلی ونجے اللہ کریم الموت توفت المومن مومن کو موت توفہ ملتی ہے ایک جان تو بے جان دے منجڑا اس سونے نبی دا فرمانے موت مومن واسطے توفہ ہے توفہ ہر انسان خوشی نال قبول کرے دے جے کو اللہ بخش دے جے کو اللہ دی ذات دی رحمت واسپ ہوئے اللہ کریم کو توفہ دے دے موت دا تو موت دی سونی ہو دیئے جمعہ دنی ہے ای محفل دے وچ ای مجلس وچ انہا انسانہ دے وچ کچھ لوگ تا ہو سن جڑے اللہ دی ذات کو پیارے ہو سن ایویں تا میرے سونے نبی فرمائے اوے رل کے دعا منگی کرو رل کے جو رب کریم کہیں دے صدقے سارے کو معاف کر دے دعا ہے اللہ رب العزت ساری حاضری کو قبول فرماوے اور اماں صاحبہ دے بخشش فرماوے انہاں درجات بلند فرمائے اسا ساجا کو نیک عمل کرن دی رب سونا توفیق دے وما علی الا البلاغ